بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اج دا ولاگ کردے شروع۔ تے جیہڑی میں ہانڈی لئی اے نا، دھوتی اے، تے ہن ایہنوں پوچا لا لواں۔ بسم اللہ۔ مٹی اس لئی لائی اے، جدوں ایہہ چلھے تے رکھاں گے تے کالی ہو جاندی اے نا، تے مٹی جیہڑی کالی ہونی اے، تے جدوں پانی تے پاواں گے تے فیر مٹی جیہڑی کھل کے تے لگ جانی اے، فیر دسنی صاف دی صاف۔ ہن نا میں روز ہی ایہنوں نا، ہانڈی نوں نا پوچا لایا کروں گی، جدوں ہانڈی بنایا کروں گی اوس ٹائم تے۔ مٹی ہن پوچا لا لیا وا، الحمدللہ۔ ہن ایہنوں دھپے رکھ دے تاکہ سک جاوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج نا گڑ والی چاہ اسیں بنان لگے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تسیں دیکھ رہے ہووگے کہ اینے پیڑے کیوں کیتے آ۔ اج سوچو کی کیوں کرن لگے آں۔ ساگ والے پراٹھے بنان لگے آں تے بہت مزے دے لگدے آ۔ کل میں ساگ بنایا سیگا تے میں کہیا چلو اج نا پراٹھے بنانے ساگ والے، تے تہاڈے نال وی دکھانے آں تہانوں کداں دا بناندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وی مزہ آنا تے گڑ والی چاہ دا وی مزہ۔ ہاں، گڑ والی چاہ وی سچ بنائی ہے چائے۔ Good, I like it, but I don't like it. اچھا۔ ہاں۔ ماشاءاللہ جی، ہائے ماشاءاللہ، ساگ والا پراٹھا بن گیا بیگم صاحب۔ بیگم، توں جدوں خوش ہوویں نا، اودوں توں بڑے اچھے اچھے کم کرنی ایں، ہیں؟ کل دی توں خوش ایں تے میں کہنا چھائی پھردی ایں گھر پورے دے وچ، ادھروں ایہہ صاف کر، ادھروں ایہہ کم کر، اچھیاں اچھیاں چیزاں، ہیں؟ ہاں جی۔ کنیاں بنا لئیاں بیگم؟ ایہہ پنجویں اے۔ کتے نوں روٹی پا۔ کتے دی روٹی؟ ہاں جی۔ دے دے، بسم اللہ۔ آ جا، آ جا جمورے، روٹی کھا لے۔ کتے نوں وی اسیں روٹی پا دتی اے، ہن پرندیاں دی واری آ گئی۔ پرندیاں نوں روٹی پا دئیے، اوس توں بعد فیر اسیں روٹی کھاواں گے ساگ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ ساگ دا پراٹھا تسیں وی تیار کر کے کھا کے دیکھو، مزہ آ جائے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسیں تے روٹی کھا لئی اے تے ساگ والا پراٹھا نا آنٹی نوں، جیہنے ساگ سانوں دتا سی نا، آنٹی نوں پسند بہت آ ساگ والا پراٹھا۔ تے میں آنٹی نوں ساگ نال پراٹھا دین چلی، نالے برتن دین چلی آں ددھ واسطے۔ بیگم، جھاڑو تینوں وڈا لے کے دتا سی، اوہدے نال کر لیندی تے ایہدے نال کیوں کردی پئی ایں؟ ایہہ جیہڑے آ کھڈے جیہے نا، ہاں۔ اوہدے وچ صفائی نہیں ہوندی صحیح طرح۔ اچھا۔ مٹی رہ جاندی اے، ایہدے نال فیر صحیح طرح صفائی وی ہو جاندی اے۔ اچھا۔ نالے نا دھوڑ نہیں اڈدی ہیگی دوسرے جھاڑو دے۔ تے مٹی تاں ہن وی بڑی اڈی کھڑی اے یار، کپڑے گندے ہو گئے سارے، اندر کمرہ بھریا کھڑا، مٹی مٹی ہویا پیا۔ دوسرے جھاڑو دے نال پورا کمرہ بھر جاندا۔ ہاں، چھیتی کر لا۔ ماشاءاللہ، ہائے ماشاءاللہ، کلر ہی کلر۔ ماشاءاللہ نہیں، ہائے اللہ۔ میں تے بنی پئی، مٹی نال تیرا منہ بھریا پیا سارا۔ کوئی نہیں۔ ہیں؟ Free the powder. Free the powder. چھیتی کر لا، دیکھ کنی مٹی۔ اوئے ہوئے ہوئے۔ Face powder, face powder. ویسے اک گل اے، صفائی توں رگڑ رگڑ کے کر رہی ایں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ادھر تاں 1965 دی جنگ لگی کھڑی اے بھئی، اینی مٹی تے دھوڑ اڈائی توں بی بی۔ واہ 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 واہ، بیگم صاحب نے تاں کمال ہی کر دتی اے۔ دیکھو کنی مٹی، ہن کی کریے؟ جنا پاؤڈر اڈ اڈ ہوندیا وا نا، مٹی ساری۔ ہاں۔ تے تسیں ایداں کرو کہ باہروں ہویا، ہن تک تہاڈے آن تک میں سارا کر لینا۔ اچھا، چلو ٹھیک اے۔ نہیں تے تسیں جی۔ ہاں جی، واہ، دیکھو کتا کنا وفادار ہوندا۔ روٹی اسی ہر روز اک پانے آں، ہیگا کسے دا تے ساڈے کول آ کے پیراں چ بہہ گیا۔ دکان توں بسکٹ لین آیا سی، دیکھو دکان دے اگے سریا لایا اے تاکہ بچے کوئی چیز نہ چکن۔ ایہہ بچیاں واسطے لایا اے نا؟ آہ سریا اگے۔ ہاں جی، ہاں جی۔ تاراں توراں۔ بچیاں واسطے، بچیاں واسطے۔ جو دے دیو گے، اوہ لے لواں گے۔ نہ، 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 نہ۔ اچھا، اوہ شیمپو نہیں ہیگے لائف بوائے، 10 روپے والے ساشے جیہڑے ہیگے، جیہدے چ پیکٹ چ تن ہوندے، 50 روپے دے، اوہ دے دیا جے۔ اے لو۔ بیگم، بیگم صاحبہ، آہ کڑاہی تے تیری مٹی والی، اوہ بالٹی باہر ای پئی اوتھے ای۔ ایہہ تیرے شیمپو۔ ہن توں نا، ہیں؟ کنے دے؟ ایہہ پورے 50 روپے دے ہیگے۔ ہن توں نہانا نا جدوں، رگڑ رگڑ کے منہ تے تے والاں تے لانا، تاکہ تیرے منہ توں مٹی لہہ جائے تے والاں توں وی لہہ جائے۔ منہ لکا کیوں رہی اے؟ تھلے کر، تھلے کر۔ کچھ نہیں۔ تھلے کر۔ کوئی گل نہیں، منہ دھو لے۔ لگ جاندا پتہ، توں اج توں سال لا دینا۔ دیکھ لے کنی دیر میں تینوں باہر گیا، فیر تینوں شیمپو لے کے آیا، اجے تک توں کمرے ای نہیں ڈسٹنگ کیتی یار۔ ایہہ تاں زیادتی اے نا، اینی دیر شام ہو جانی۔ فیر توں کہنا ٹھنڈ ہو گئی ہن۔ بیمار بندہ ایداں ای لگا رہندا ہولی ہولی۔ تے ہولی ہولی بیمار بندہ، تے تینوں کہیا بھئی ہولی تھوڑا کر لیا کر، جل ٹائم نال کر لیا کر، تھوڑا کر لیا۔ توں اک وار کہنی کہ اک سائیڈ توں شروع ہوئیاں، مڈھ تک جا کے ساری صفائی کر دیاں۔ الحمدللہ گھر دی میں جیہڑی صفائی اے ساری کر لئی آ۔ تے میرے سر چ نا اینی مٹی پے گئی سی، یقین کر، خارش ہون لگ گئی تے غسل کیتا۔ اس توں بعد میں گئی سی اچار لین واسطے دکان تے، تے اچار دا پیکٹ ملیا نہیں۔ اتھے شاپر پئے سی چاچو کول، تے میں کہیا چلو اگ بالن واسطے چاچو کول لے کے آئی گئی۔ تے ہن ایہہ اتنا آسانی نال اگ بل جایا کرے گی۔ امید کردی ساڈا اج دا ولاگ میرے بھین بھرا پسند آیا ہووے، تے ساڈے چینل نوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔